بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ والصلاة والسلام على من لا نبی بعد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ 12 ربیع
دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی باران ربی دی صبح گھر وی صدیقہ داتے جھولی صدیقہ دی کلے جاوی صدیقہ دا سن بولی صدیقہ دی پر اللہ دا حکم ویرا اٹلنے نہ والا سی باران ربی دی صبح امی عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں صدیقہ دا کال جا پیا کھاندہ ابالا سی باران ربی دی صبح اوہ ہاتھاں وچ ہاتھ آگئے نور الہدا دے بس کر دعا دی عائشہ وقت آگئے قضا دے میرے اللہ دا حکم ویرو ٹلنے نہ والا سی باران ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ ان گنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینو تینو اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں خالق کائنات میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات جدو دعوت دین مکمل ہو گئی عرب دی نکیل اسلام دے ہاتھ اندر آ گئی تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جذبات و احساسات احوال و ظروف اور گفتار و کردار دو ایسیاں علامتاں نمودار ہونیاں شروع ہو گئیاں جنہ تو معلوم ہوندا سی کہ ہن پاک پیغمبر اس فانی جہان نو چھوڑ کے ہمیشہ ہمیش عرشاں والے رب کول چلے جان گے پاک پیغمبر علیہ السلام رمضان 10 ہجری دے اندر عام حالات دے اندر پاک پیغمبر 10 دن اعتکاف کیتا کر دے مگر رمضان 10 ہجری اندر پاک پیغمبر نے 20 دنوں دا اعتکاف کیتا ہے عام حالات دے اندر جبرائیل ہر سال ایک مرتبہ قرآن دا دور کروایا کر دے مگر اس سال جبرائیل امین نے پاک پیغمبر نو 2 مرتبہ قرآن دا دور کروایا ہے پاک پیغمبر علیہ السلام حجت الوداع دے موقع تے آئے اور پاک پیغمبر علیہ السلام نا جمرہ عقبہ دے قریب پہنچے اور پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ
قریب آؤ میرے کو حج دے عمال سکھ لو، ہو سکتا ہے اگلے سال تسی حج کرن واسطے آؤ تے میں محمد نال تہاڈی ملاقات نہ ہو سکے، ہو سکتا ہے اگلے سال زندگی وفا کرے یا نہ کرے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے انہی ایام تشریق دے اندر اللہ رب العزت نے سورہ نصر اذا جاء نصر اللہ والفتح اے نازل فرمائی، تو پاک پیغمبر علیہ السلام سمجھ چکے سن کہ ہن دنیا تو روانگی دا وقت آ چکے، اے میری موت دی اطلاع مل چکی ہے۔ اوائل سفر 11 ہجری دے اندر پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دامن احد دے اندر تشریف لے کے گئے نے۔ شہداء واسطے پاک پیغمبر علیہ السلام نے ایویں دعا فرمائی ہے، انج دعا فرمائی کہ جی میں پاک پیغمبر علیہ السلام نے کسی مہمان نو الوداع کر دینے تے دعاواں دے رہے نے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، لوگو کائنات اندر بسنے والے انسانوں، فرمایا میں تو انو اپنے حوض کوثر تے دیکھ رہا ہوں، مینوں اے زمین اور زمین دے خزانے دیاں کنجیاں عطا کیتیاں گئیاں نے، اور مینوں خوف اے کھا رہے کہ تسی دنیا کمان دی اندر ایک دوسرے تو اگے بڑھنا شروع کر دیو گے۔ پاک پیغمبر علیہ السلام ادھی رات دا وقت ہے، محبوب کائنات آقا علیہ السلام بقیع غرقد دی اندر آئے نے، اس قبرستان اندر پہنچے، پاک پیغمبر علیہ السلام نے انہاں دے حق اندر دعا فرمائی، اور پاک پیغمبر علیہ السلام فرمان لگے، اہل قبور تو انو بشارت ہے کہ میں محمد تو اڈنال جلد ملاقات کرنے والا ہوں۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجت الوداع دے موقع تے حضرت ابوبکر صدیق کول بیٹھے ہوئے نے، عرشاں والے رب نے قرآن نازل کیتا ہے، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرمان دے نے اساں اج دے دن تہاڈے تے دین مکمل کر دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کول بیٹھے نے تے رون لگ پیندے نے، اللہ اکبر۔ لا دیگر صحابہ کہن لگے یار اس بڈھے نو پتہ نہیں کی وجہ ہے، پاک پیغمبر علیہ السلام قرآن پڑھ کے سنا رہے نے تے رونا شروع کر دیتے ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمان دے نے، او یارو تسی سمجھے ہی نہیں ہو، اللہ جدو اللہ دین مکمل کر دیندے نے پھر اللہ نبی نو اپنے کول بلا لیا کر دینے۔ ان پاک پیغمبر علیہ السلام دیاں ضرورتاں مک گئیاں نے، پاک پیغمبر سانو جدائیاں دے کے چلے جان گے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم 29 سفر 11 ہجری پاک پیغمبر علیہ السلام سنوار دا دینے، میرے پاک پیغمبر ایک جنازے دی اندر شریک ہوئے نے۔ پاک پیغمبر علیہ السلام جدو راستے تو واپس آئے نا، میرے پاک پیغمبر علیہ السلام دے سر مبارک دے اندر درد شروع ہو جاندہ ہے اور جسم دے اندر حرارت پیدا ہو گئی ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے جلدی دے نال ایک کپڑا اپنے سر دے اوپر بن لیندے نے، اور میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر آئے فرماندے نے واراسی۔ پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا تے امی عائشہ صدیقہ بھی لیٹیاں نے، فرمایا عائشہ کی بنیاں سونیاں میرے سر اندر بڑی تکلیف ہے، فرمایا عائشہ میرے سر اندر بھی بڑی تکلیف ہے۔ پاک پیغمبر علیہ السلام امی عائشہ نال محبت برے جملے بول دینے، فرمان لگے عائشہ اگر میری زندگی اندر تینوں موت آ گئی میں محمد تینوں آپ
آپ غسل دیواں تینو آپ کفن دیواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مرض دی ابتدا ہو رہی ہے پاک پیغمبر نے اسے حالت مرض دی اندر 11 دن نمازاں پڑھائیاں نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مرض دی کل مدت 13 یا 14 دن ہے پاک پیغمبر علیہ السلام دی طبیعت روز بروز بوجھلی ہوندی جا رہی ہے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک دن اپنی بیویاں نو جمع کیتا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میریو بیویو دسو میں کدے گھر اندر ٹھہرنا ہے میں کدے گھر اندر ٹھہرنا ہے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں سمجھ رہیاں نے پاک پیغمبر کی کہنا چاہندے نے ساریاں بیویاں یک زبان ہو کے کہن لگیاں سونیا محبوبہ تسی جنی دیر تک چاہو جدے گھر اندر چاہو ٹھہر سکدے اسی اعتراض نہیں کراں گیاں اسی اپنے حق چھوڑ رہیاں میرے پاک پیغمبر فرماندے نے پھر مینوں عائشہ دے مکان اندر منتقل کر دیتا جائے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت فضل بن عباس نو بلایا حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ بلایا میرے پاک پیغمبر نہ دوواں دے کندیاں دے اوپر ہاتھ رکھے ہوئے نے پاک پیغمبر دے پیر زمین تے گھسیٹ دے پے نے امی عائشہ دے مکان دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو لے آندا گیا ہے آخری ہفتہ میرے پاک پیغمبر نے امی عائشہ دے مکان اندر ہی گزارے ہے اللہ اکبر لا وفات تو 4 یا 5 دن پہلے بدھ دا دن آیا ہے جسم اندر اینیاں حرارتاں ود گئیاں نے کہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے غشی طاری ہو گئی ہے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تو تھوڑی جی غشی دور ہوئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ اکرام نو حکم دیتا ہے فرمایا جاؤ مختلف کنویاں دے وچوں 7 مشکیزے پانی دے بھر کے لے کے آؤ نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے مشکیزے لے آندے گئے نے ایک لگن اندر میرے مصطفیٰ نو بٹھا دیتا گیا ہے انہاں 7 مشکیزیاں دا پانی میرے پاک پیغمبر دے جسم تے بہایا گیا ہے میرے پاک پیغمبر فرماندے نے بس بس بھئی بس کر دیو میرے پاک پیغمبر علیہ السلام دے جسم دی کوئی حرارت کم ہوئی ہے آقا علیہ السلام فرماندے نے بھی میں مسجد دی اندر جانا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام مسجد دی اندر آ گئے نے انج سر مبارک تے میرے پاک پیغمبر نے پٹی بنی ہوئی ہے پاک پیغمبر منبر دی اوپر بیٹھ گئے نے محبوب کائنات نے خطبہ ارشاد فرمایا ہے میرے نبی فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کیتے نال میرے پاک پیغمبر فرماندے نے اللہم لا تجعل قبری وثنی عبد اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنن دیویں اللہ میری قبر نو پوجا گاہ نہ بنن دیویں میرے پاک پیغمبر علیہ السلام خطبہ دے کے فارغ ہوئے نے انج میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بھی میرے صحابہ اگر کسی نے میرے کو لو بدلہ لینا ہے آج لے لو قرضہ لینا ہے آج لے لو کل میں محمد کو کوئی طاقت نہیں ہون گیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں محمد دی جان اس دنیا تے حاضر ہے میرے پاک پیغمبر
पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा इंज अखां विचों तरे पतरे पांसू जारी ने। महबूबे कायनात दे सहाबा दियां इंज आंसूआं दे नाल उबलदियां होईयां अखां उठदियां ने। कौन सोहणिया तुहाडे कोलों बदला लेगा? एक सहाबी उठ के खड़ा हो जांदा है, मैं पाक पैगंबर कोलों बदला लैना। हजरत हसन फरमांदे ने यार वेख मेरे नाने नू किन्नी तकलीफ है यार, इसे तकलीफ अंदर तू मेरे नाने कोलों बदला लेना, मेरे कोलों ले लो। हजरत हुसैन फरमांदे ने यार मेरे कोलों बदला ले लो। अल्लाहु अकबर ला कहन लगा नहीं मैं पाक पैगंबर कोलों ही बदला लेना है। मेरे नबी फरमांदे ने मेरे सहाबा नू अगे आन दिओ ना। मेरे नबी फरमांदे ने हाँ भी कादा बदला लेना ही। सोहणिया महबूबा एक जंग दे मौके ते तुसा मेरे पेट ते छड़ी मारी सी, मैं ओदा बदला लेना चाहना वा। मेरे पाक पैगंबर फरमांदे ने भी इनू छड़ी ले आके दिओ ना। इनू छड़ी ले आके पकड़ाई जांदी है। अल्लाहु अकबर ला कहन लगा सोहणिया मेरे पेट ते कपड़ा भी नहीं सी, नंगे पेट ते तुसा छड़ी मारी। कुर्बान जावा मेरे पाक पैगंबर ने अपने पेट मुबारक तो कपड़ा पिछा हटा दिता। फरमाया आओ साथिया ले ले बदले, इत्थे दुनिया ते ही मुआमले हल हो जावन। मेरे पाक पैगंबर ने जदों अपने पेट तो कपड़ा हटाया है, ये सहाबा इकराम दियां सफां चीरदा होया सोटी तोड़दा मरोड़दा मेरे मुस्तफा दे पेट मुबारक नाल चिमट जांदा है। कहन लगा सोहणिया गुस्ताखी दा इरादा नहीं सी, सिर्फ ए सी चल अमल कोई पल्ले नहीं, इसे बहाने तुहाडे जिस्म नाल टच हो जाना वा। शायद अल्लाह जहन्नम दी आगी मेरे ते हराम कर देवे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने वसीयत फरमाई है। फरमाया मैं तुहानू अंसार दे मुतल्लक वसीयत कर रहा वा। मेरे कल्बो जिगर ने इन्हां नाल मुहब्बत करे आजे, इन्हां नाल प्यार करे आजे। जिवें मैं मुहम्मद ने अंसारियां नाल प्यार कीता इवें इन्हां नाल प्यार करे आजे। मेरे पाक पैगंबर फरमांदे ने बेशक तुसी वध जाओगे अंसार कम हो जाएंगे, हत्ता के आटे दे अंदर नमक दे बराबर रह जाएंगे। मेरे पाक पैगंबर फरमांदे ने जे को अंसारी गुनाह कर भी बवे ते दर गुजर कर ले आजे, अंसारियां नू कुछ ना आखे आजे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे सहाबा ए दसो ना एक बंदे नू अल्लाह ने इख्तियार दे दिता है, सोहणिया तू दुनिया ते रहना चाहना है तेरी मर्जी, जे अपने रब को आना ही तां तेरी मर्जी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने उस बंदे ने अपने रब कोल जान नू पसंद फरमा लिया है। फिर मेरा सिद्दीक रोन लग पैंदा है। सहाबा पुछदे ने यार इहदे अंदर रोन दी की वजह है? फरमाया तुसी समझे ही नहीं हो, पाक पैगंबर नाल वध के इज्जत वाला कौन होएगा जिन्नू अल्लाह इख्तियार देवे। सोहणिया दुनिया ते रह तेरी मर्जी, मेरे कोल आना ही ते तेरी मर्जी। उन पाक पैगंबर अलैहिस्सलाम सानू छड्ड के अरशां वाले रब कोल चले जाएंगे। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लोगों कायनात दे अंदर बसने वाले इंसानों, फरमाया अबू बकर दे मेरे उत्ते बड़े एहसान ने। अल्लाहु अकबर ला वेखे आजे अबू बकर नू परेशान न करे आजे। अगर अपने रब तो इलावा किसे और नू खलील बनाना हुंदा ते मैं अबू बकर सिद्दीक नू बनांदा। मेरे पाक पैगंबर फरमांदे ने मेरे सहाबा बाकी मस्जिद नबी दे दरवाजे दिल चाहे ते सारे बंद कर दे आजे, मगर बाबे सिद्दीक बंद ना करे आजे। अबू बकर सिद्दीक वाला दरवाजा बंद न करे आजे। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ جمعرات دا دن آیا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دے ارد گرد صحابہ اکرام بیٹھے ہوئے نے۔ پاک پیغمبر فرماندے نے بھی لے آؤ کوئی کاغذ پینسل لے کے آؤ نا، میں توانوں کوئی تے وصیت لکھ دے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرمان لگے یار ساڈے کول قرآن ہے وے، نبی دا فرمان ہے وے، پاک پیغمبر کڈی تکلیف اندر نے، تسی اجے پاک پیغمبر علیہ السلام نو آرام کرن دے وہ جے گل کیتی۔ کچھ صحابہ کہن لگے لکھوا لو، کچھ کہن لگے یار پاک پیغمبر نو نہ تکلیف دے وہ، حتیٰ کہ معاملہ شور تک بات پہنچ جاندی ہے۔ جدو شور ہونا شروع ہو گیا پاک پیغمبر فرماندے نہیں اٹھ جاؤ میرے کولوں اٹھ جاؤ، میرے پاک پیغمبر علیہ السلام نے اٹھا دیتا ہے۔ پھر اسے دینی پاک پیغمبر نے 3 وصیتاں کیتیاں۔ میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ یہودیاں تے عیسائیاں تے مشرکاں نو جزیرہ عرب وچوں کڈ دے آجے۔ دوسری وصیت میرے نبی فرماندے نے جی میں باہروں وفد آندا سی میں محمد انہاں نال اچھا سلوک کردا سا، ایویں اودے نال اچھا سلوک کرے آجے۔ اور تیسری وصیت میرے پاک پیغمبر علیہ السلام نے لشکر اسامہ دے متعلق بیان فرمائی۔ اللہ اکبر، حضرت اسامہ رضی اللہ تعالی پاک پیغمبر علیہ السلام نے لشکر روانہ کیتا ہے۔ مدینے او 3 میل دا فاصلہ طے کر لیا، اتھے پڑاؤ کیتا ہے۔ پاک پیغمبر دی مرض دی خبر پہنچ گئی ہے، دن بدن پاک پیغمبر دی طبیعت خراب ہو رہی ہے۔ حضرت اسامہ حضرت زید دے بیٹے، زید میرے نبی دے منہ بولے بیٹے، میرے پاک پیغمبر بڑی محبت کیتا کر دے، بڑائی پیار کیتا کر دے۔ اللہ اکبر، حضرت اسامہ واپس مدینے اندر آ گئے نے۔ میرے پاک پیغمبر نے وصیت فرمائی بھی اسامہ دا لشکر روانہ کر دے آجو، یا دوسری روایت دے اندر پاک پیغمبر نے وصیت فرمائی سی ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ فرمایا 2 چیزاں تواڈے اندر چھڈ کے جا رہے ہاں، جنی دیر تک انہاں مضبوطی نال پکڑ کے رکھو گے دنیا دی کوئی شے تانوں گمراہ نہیں کر سکے گی۔ اور پاک پیغمبر فرماندے نے گمراہ نہیں کر سکے گی۔ میں ایک مولوی دا کلپ سنیا، عبد الواحد اس دا نام ہے، دیوبندی مولوی ہے، کہندا ہے قرآن دا ترجمہ نہ پڑھے آجے، جڑا ترجمہ پڑھے گا گمراہ ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ غور کر سنیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قرآن و حدیث نو ینج مضبوطی نال پکڑ لے آجے دنیا دی کوئی شے گمراہ نہیں کر سکے گی۔ مولوی نو پتہ ہے جے ترجمہ پڑھ لے آتے روٹی بند ہو جانی ہے، جے کو ترجمہ پڑھ لے آتے ساڑے کھیکن کھلارے سارے ہی مک جانے نے۔ اللہ اکبر، اللہ غور کری سونے توجہ کری نا۔ پاک پیغمبر علیہ السلام مرض شدت دے باوجود مسجد دے اندر میرے پاک پیغمبر جمعرات والے دن آئے نے۔ مغرب دی نماز میرے پاک پیغمبر علیہ السلام نے پڑھائی ہے۔ اے دے اندر میرے نبی نے والمرسلات عرفا سورت نو تلاوت کیتا ہے۔ پاک پیغمبر مغرب دی نماز پڑھا کے گئے نے تے عشاء دی نماز پڑھان دی سکت نہیں رہ گئی۔ میرے پاک پیغمبر دے جسم دی اوپر اتنی بیماری جناب حاوی ہو گئی ہے۔ عشاء دا وقت آئے، میرے پاک پیغمبر علیہ السلام امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نو فرماندے نے عائشہ کیا لوگاں نے نماز پڑھ لی ہے؟ فرمایا سونیا لوگ تو ہاڈا انتظار پہ کر دینے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ انتظار کیوں پہ کر دینے؟ محبوب سونیا کہندے نے تو آڈے پیچھے ایسا نماز پڑھنی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے پانی منگوایا ہے۔
میرے پاک پیغمبر فرماندے نے پانی لے آؤ نا، پانی لے آ کے میرے پاک پیغمبر دے جسم تے بہایا گیا ہے، غسل کروایا ہے، مگر جسم دی حرارت بالکل مٹھی ٹھنڈی نہیں ہو رہی۔ پھر پانی منگوا کے میرے پاک پیغمبر نے غسل کیتا ہے، مگر بخار اندر کوئی افاقہ نہیں ہو رہا۔ میرے پاک پیغمبر تے غشی طاری ہو گئی ہے۔ پھر میرے نبی فرماندے نے اے شاہ لوگاں نے نماز پڑھ لی ہے، فرمایا نہیں سونے اجے تک نماز نہیں پڑھی، لوگ تہاڈا انتظار پہ کر دینے۔ میرے پاک پیغمبر نے پھر اٹھنا چاہیا، پاک پیغمبر پھر ڈگ پیندے نے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے، آخر کار میرے پاک پیغمبر فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس، ایشا لوگانو کہو ابو بکر صدیق نو امام بنا لو، ابو بکر صدیق نو امام بنا لو، ابو بکر نو کہو لوگانو نماز پڑھا دے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حفصہ نو کہنے لگیاں نہیں حفصہ تو تے جانی ہے میرا ابا بڑا رحیم تے شفیق ہے، بڑا ہی نرم دل دا مالک ہے، پاک پیغمبر دے مسلح تے نہیں کھڑو سکے گا۔ حفصہ تو کہہ آقا جی میرے ابو نو کہہ دیو نماز پڑھا دے۔ حضرت حفصہ فرماندیاں نے پاک پیغمبر جی میرے ابو عمر نو کہہ دیو نماز پڑھا دے۔ میرے نبی فرماندے نے تسی کیوں یوسف والیاں عورتاں ورگیاں گلاں پیاں کر دیاں ہو، میں محمد اپنی مرضی نال نہیں بول رہا، میرا رب بلا رہا تے میں بول رہا ہاں۔ ابو بکر دا حق کوئی دوسرا نہیں لے سکدا، میری موجودگی اندر میری مصلی دا وارث بھی صدیق ہے تے میرے تو بعد بھی وارث صدیق ہے۔ پاک پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے اللہ اکبر ستارہ نمازاں پڑھائیاں میرے پاک پیغمبر دی زندگی دے اندر۔ اللہ اکبر لے درو ہفتے یا اتوار دا دن آیا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی طبیعت دے اندر قدر تخفیف محسوس فرمائی ہے، کوئی بخار تے حرارت کم ہوئی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام زور دی نماز دا وقت ہے، ابو بکر صدیق نماز پڑھا رہے نے، دو صحابہ نو میرے پاک پیغمبر علیہ السلام نے آواز دیتی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام انہاں دے بازواں دے سہارے پاک پیغمبر علیہ السلام مسجد دے اندر آندے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام اللہ اکبر لا غور کریوں سونیاں ویرا توجہ کرنا، انج ابو بکر صدیق دے پہلو دی اندر میرے مصطفیٰ کے بیٹھ جاندے نے، یعنی ابو بکر صدیق دی امامت میرے مصطفیٰ کر رہنے تے ابو بکر صدیق صحابہ دی امامت پہ کر دینے۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے نماز پڑھی ہے، اللہ اکبر اللہ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام گھر اندر چلے گئے نے۔ اللہ اکبر اللہ حضرت انس بیان فرماندے نے، اللہ اکبر اللہ سوار دا دینے تے فجر دی نماز دا وقت ہے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ پردے آپ میں جناب نماز پہ پڑھا دینے۔ امی عائشہ صدیقہ دے حجرے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے انج کر کے حجرے دے دروازے دا پردہ ہٹایا نا، میرے پاک پیغمبر نے صحابہ دیاں صفاں بنیاں ویکھیاں، میرے پاک پیغمبر علیہ السلام نے انج کر کے صدیق دی امامت دے اندر نماز پڑھدا صحابہ
صحابہ نو ویکھیا میرے نبی دے لباں تے مسکراہٹ تے تبسم تے خوشی دے آثار آئے پاک پیغمبر علیہ السلام توڑا جیا مسکرائے صحابہ اکرام فرماندے نے قبل اس دے کہ اسی اپنیاں نمازاں توڑ دیندے پاک پیغمبر نے جلدی دے نال پردہ سٹ دیتا ہے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی بیان کر دیں پردہ سٹ دیتا ہے پاک پیغمبر علیہ السلام نے پھر دوبارہ میرے پاک پیغمبر علیہ السلام تے نماز دا دوسرا وقت نہیں گزریا اللہ اکبر دن چڑھے چاشت دے وقت میرے پاک پیغمبر فرماندے نے جاؤ میری بیٹی فاطمہ نو تے بلا کے لے آؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا گرم ترائیوں نے امی عائشہ فرماندی ہیں جڑی پچھلی رات گزر گئی ہے میرے گھر اندر چراغ بھی کوئی نہیں تے چراغ وچ پان لی تیل بھی کوئی نہیں میں اپنی گوانڈن دے گھروں ادھار تیل منگوایا ہے تے چراغ منگوایا ہے کول جلایا ہے تاکہ پاک پیغمبر دا مکھڑا تے ویکھ سکاں پتہ نہیں دوبارہ مکھڑا نظر آئے گا یا نہیں آئے گا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماتی ہیں سیدہ فاطمہ نو بلایا گیا نا سیدہ فاطمہ اوندیا نے تے کہندیا نے واہ کربا واہ واہ کربا واہ آئے میرے ابے نو کنا تکلیف تے کنا دکھ تے پریشانیاں نے گھیر رکھے ہے میرے پاک پیغمبر فرماندے نے پتر آج دے بعد تیرے ابے دے سارے دکھی مک جانے نے آج دے بعد تیرے ابے دے سارے دکھی مک جانے نے ویرو بیٹیاں تے بیٹیاں ہی ہویا کر دیا نے تھیاں تے تھیاں ہی ہویا کر دیا نے اللہ پردیساں اندر بھی چلیاں جاننا تے اتھے بھی ماپیاں دے حق اندر دعاواں ہی کر دیا رہندیاں نے اتھے بھی ویران دے حق اندر دعاواں ہی کر دیا نے سیدہ فاطمہ نے جدو حالات ویکھے نا تے رون لگ پئیاں میرے نبی فرماندے نے پتر میرے قریب ہونا سیدہ فاطمہ قریب ہوندیاں نے میرے نبی فرماندے نے بیٹا میری تیری جدائی دا وقت قریب آگیا ہے ان میری تیری جدائی دا ویلا قریب آگیا ہے سیدہ فاطمہ اور رون لگ پہندیاں نے میرے نبی فرماندے نے بیٹا ذرا پھر قریب ہونا سیدہ فاطمہ پھر قریب ہوندیاں نے میرے نبی فرماندے نے پتر میرے سارے خاندان والے ہیں وچوں سب تو پہلے میری تیری ملاقات ہوئے گی سیدہ فاطمہ خاموش ہو جاندی نے میرے پاک پیغمبر علیہ السلام نو فرما دیا نے اللہ اکبر اللہ محبوب سونیا باہر دروازہ کھڑک دے جانیا تے نظر ہی کوئی نہیں آندا میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے بیٹا اج میرے دروازے تے کوئی عرابی نہیں آیا اج میرے دروازے تے میرا کوئی صحابی نہیں آیا بلکہ آج میرے دروازے تے او آئے جڑا ماواں دیاں گوداں خالی کر جاندا ہے جڑا بچڑیاں نو یتیم کر جاندا ہے بڈھے ماں باپ دے سہارے کھو کے لے جاندا ہے پر پتر اونی دیر تک اندر نہیں آئے گا جنی دیر تک میں محمد اجازت نہیں دیواں گا میرے پاک پیغمبر دیاں گلاں دا ترجمہ صاحب دل انج کر دے بیٹی پیاری دل دا ٹکڑا اوے اے رابی ناہی اوے اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا اے ایشا حفصہ زینب بتائی اے بیوہ کر دکھلاسی اے بیٹی پیاری تینو منو اے وکھ بٹھاون آیا
رات کو نندا ہے قبراں تے شہر کرے اجاڑا اج حسن حسین نواسے میں تھو اے جدا کرامن آیا میرے پاک پیغمبر نے حسن حسین نو کول بلایا ہے انج میرے پاک پیغمبر نے اپنے سینے دے اوپر لٹایا انہاں دے بالاں دے اندر انگلیاں داخل کیتیاں میرے مصطفیٰ نے نال فرمایا میرے انہاں پھلاں دا خیال کریا جے انہاں نو دکھ نہ دیا جے ادھروں دروازہ کھڑکیا امی جان جے اجازت ہوے میں اندر آ جاواں امی ایسا فرماندیاں نے تا میرے پتر اسامہ دی آواز ہے امی عائشہ فرماندیاں نے بیٹا ایک گھاری تیرے اندر آ جاؤ حضرت اسامہ رضی اللہ تعالیٰ جدو اندر آئے نے میرے پاک پیغمبر دیاں حالتاں بیکھیاں نا میرے نبی فرماندے نے اسامہ یار جے لشکر والا نہیں ہویا سونیا محبوبہ کجا پریشانیاں سامنے پیاں دستیاں نے کچھ عنوان پہ نظر ہوندے نے آقا علیہ السلام فرماندے نے اسامہ اللہ دے لشکر نو جلدی تو جلدی روانہ ہو جانا چاہیے اللہ اکبر میرے پاک پیغمبر نے حضرت اسامہ نو اپنے سینے تے لٹایا ہے حضرت اسامہ دے گرم گرم متھرو میرے پاک پیغمبر دے سینے تے گر رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام حضرت اسامہ نال محبتاں پہ کر دینے ادھر سیدہ فاطمہ کول کھڑیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے انج کر کے اپنا ہاتھ آسمان وال بلند کیتا نال فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی امی ایسا فرماندیاں نے میں معوذتین پڑھ دی پئیاں اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤکا اے رب جہانہ دے آج میں ساری دنیا نو شفا دے دینے میرے محمد نو بھی شفا دے دے اے امی عائشہ نے ہاتھ چکے اے مانگ دی دعا اللہ میرے محمد تائیں او دے دے شفا صدیقہ دا کال جا پیا اے کھاندہ ابالا سی باران ربی دی صبح انج ہاتھاں بچ ہاتھ آ گئے او نور الہدا دے بس کر دعا دی عائشہ وقت آگے قضا دے اللہ دا حکم پورا ہومنی والا سی باران ربی دی صبح امی عائشہ فرماندی ہیں جی میں کسے نال مصافہ کری دے پاک پیغمبر علیہ السلام نے انجا آسمانہ والا اپنا ہاتھ بلند کی دے نال فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہ اکبر اللہ روح پرواز کر گئی نبی سردار دی اے فاطمہ روندی ابا ابا پکار دی اے اکھیاں چوئے اتھرو گر دے اے صبر گزار دی ہوئیے یتیم شک نہیں سیدہ فاطمہ فرماتی ہے یا ابا تاغو یا ابا تاغو عجاب ربن داغو یا ابا تاغو من جنت الفردوس ما
یا ابتاہ الی جبریل ننآہ، اے ابا جان پیارے میرے، اے کیڑا باجوں تیرے، اے کیڑا دے کے صبر تسلی تے ونڈے گا غم میرے، اے ہاتھ یتیماں دے سارے اتے او پھیرے گا ہن کیڑا، تے میں بھی اج یتیم ہوئیاں تے پایا ہی باپ نکھیڑا۔ سیدہ فاطمہ فرمان دیا نے ابا جان تسی تا جنت دی اندر ٹر گئے ہو، ابو جی ہن جبرائیل نو کون خبر دے گا، تہاڈی موت دے متعلق کون دسے گا؟ اللہ اکبر، اللہ حسن حسین رومن دلوں کر زاریاں کرما گئے پھول وانگوں، اوہ شکلاں قربانیاں، اوہ نانے دی گودی اندر بوجاں سی مانیاں، آج او نظری آمدے نائی۔ اللہ اکبر، حضرت ابو بکر صدیق مقام سختے پہنچے ہوئے نے۔ اللہ اکبر، اللہ ایک چرواہے نو ویکھیا کدی بہ جاندا ہے، کدی لیٹ جاندا ہے، کدی ڈگ پیندا ہے، کدی کھڑا ہو جاندا ہے۔ ابو بکر صدیق فرماندے نے یار تینوں کی مسئلہ ہے، کی پریشانی ہے؟ کہنے لگا ابو بکر تینوں مجھے خبر نہیں پہنچی۔ فرمایا کی ہویا ہے؟ کہنے لگے تینوں پتہ نہیں پاک پیغمبر سانو جدائیاں دے گئے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایویں سواری دوڑائی تے سدھے امی عائشہ دے حجرے اندر ہوندے نے، یمنی چادر میرے پاک پیغمبر دے اوپر پائی ہوئی ہے۔ حضرت ابو بکر صدیق نے انج چادر پیچھے ہٹائی تے میرے نبی دی پیشانی تے بوسا دیتا ہے، نال فرماندے نے محبوبہ اللہ تہاڈے تے دو موتاں کدی بھی وارد نہیں کرے گا، جڑی ہونی سی وہ ہو چکی ہے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی مسجد دی اندر ہے۔ اللہ اکبر، اللہ می عائشہ دے حجرے دی اندر ہے۔ ادھر مسجد دی اندر شور بپا ہو جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کسی نے آواز دیتی اینا ابا بکر جی، فرمایا مسجد دے حالات کنٹرول کر لو۔ حضرت عمر نے تلوار نکالی ہوئی ہے، کون ہوئے جڑا آکھے پاک پیغمبر فوت ہو گئے نے، میں عمر تلوار مار کیوں دی گردن اڑا دیاں گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی جلدی نال ممبر رسول تے جاندے نے، خطبہ پڑھیا تے قرآن پڑھ دے نے، فرمان دے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللہ الشاکرین۔ نال فرماندے نے من کان منکم یعبد محمدًا فإن محمدًا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت۔
حضرت ابو بکر صدیق فرماندے نے تہاڈے وچوں جڑا نبی محمد نو اپنا خدا سمجھدا سی او دا الہ تے فوت ہو چکے ہے تے جڑا عرشاں والے رب نو اپنا الہ تے معبود سمجھدا ہے او ہمیشہ زندہ ہے اونوں موت کوئی نہیں۔ حضرت عمر دی گل سمجھ اندر آ جاندی ہے، صحابہ ایک دوجے نو گلکھڑیاں پا کے رون لگ پیندے نے، ایک دوسرے دے گلے لگ کے رون لگ پیندے، یار واقعی پاک پیغمبر جدائیاں دے گئے نے۔ ادھرو حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی یمن دے وچوں چلے نے، خواب ویکھے مدینے اندر انہیرا ہو گیا ہے، بتی نہیں جلدی، ویکھیا پیراں چوں خون جاری ہے تے ہونٹاں چوں بھی خون جاری ہے۔ ابو بکر صدیق نو آ کے فرمان لگے، ابو بکر جی کیو جے حالات بن گئے نے؟ اللہ اکبر، مینوں خواب آیا ہے مدینے اندر ہنیرا ہی ہنیرا ہے، بتی نہیں جلدی۔ فرمان لگے یار پاک پیغمبر جو جدائیاں دے گئے نے تے روشنیاں تے آپ ہی مک گئیاں نے، پاک پیغمبر سانو جدائیاں دے کے ٹر گئے نے۔ اللہ اکبر، غور کریو سونے شہر مدینے ہویاں سونج اجاڑاں سی، گھر گھر روون لوکی مار دے تاڑاں سی، نبی دا غم کیتا پتھراں پہاڑاں سی، رنے حیوان شک نائی، نبی دی ڈاچی کسوا نام پیاری دا، ٹر گیا اسوار جدوں اس بیچاری دا، گلیاں وچ روندی پھر دی غم اسواری دا، کھانا تے پینا یاد نائی، بھوکھی تہائی کدے مسجد وال جام دی، نبی نا دی سے پھر گھر وال آم دی، گلیاں دے وچ ایویں پھرے اڑام دی، مر گئی 15 روز تائیں۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر دا صحابی مسجد دے اندر ہے، آواز دین والا آواز دین دے آئی نا ابو بکر کتھے وے جی دسو کی بن گئیاں نے؟ فرمایا نبی دا بانگا بلال کملا ہو کے جنگلہ ول دوڑیا جاندا جے۔ حضرت ابو بکر صدیق بلڈے جسم نال ابو بکر حضرت ابو بکر حضرت بلال دے پیچھے نس پیندے نے، مدینیوں نکل دی حضرت بلال نو جفا پا لیندے نے۔ فرمان لگے بلال اگے محبوب جدائیاں دے گئے نے، یار ان تو تے چھڑ کے نہ جا، اللہ نبی دے بانگے یار تو تے چھڑ کے نہ جا۔ حضرت بلال فرمان دے نے ابو بکر جی جس مدینے اندر میرا نبی نہ دی سے بلال اتھے رہنے ہی گوارا نہیں کردہ، کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے، سوہنے دنال مینوں پئیاں جدائیاں نے، جنہ دے پیچھے لگ مارا میں کھائیاں نے، آج او نظری اوندے نائی۔ بلال کہندے مینوں میرے مصطفیٰ نظر نہیں ہوندے، آج دے کھیراں کھانے نو نظر آ جاندے نے۔ او میں بلال دی مننا جیس بہروپیے دی مننا، او میں بلال دی مننا جیس پکھنڈیے دی گل مننا۔ اللہ اکبر، غور کریوں سونیاں توجہ کرینا، میرے پاک پیغمبر علیہ السلام دی بغلی والی قبر تیار کی تھی گئی ہے، میرے مصطفیٰ نو دفن کر دیتا گیا، امی ایسا دے حجرے دے اندر۔
قربان جاواں سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہا حضرت انس حضرت بلال جدو مٹی پا کے واپس آئے نے تے فرما دیا نے وے انس بلال نبی دے او یارو وے تسی نبی کی تے چھاڑے آئے وے ایڈے سونے مکھڑے کیوں کر وے اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو وے جانوار نوالے پھر دسو کیوں یار یارانو تے اندر خاک چھپان دے سن سن زاری ذکر نبی تھی تے اے جواب سناون وس نہ رہ گیا کچھ اساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھل گئیاں تقریراں فاطمہ اندے وچ ساڈا قصور تے کوئی نہیں تے عرشاں والے رب دی تقدیر ہی ہو جائیے او غور کرو سونیاں ویرا توجہ کرنا ذرا میں ایک دعوت فکر دینا چاہنا وا تو گلیاں بازاراں دے اندر اس دن پنگڑے پاندا ہویا کہنے ہزاروں عید قربان تجھ پہ 12 ربیع الاول سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں اللہ اکبر لاؤدن صدیق رو رہا سی تو کہنا سوائے ابلیس کے خوشیاں منا رہے ہیں او دن میرا فاروق رو رہا سی تو کہنا ابلیس نو خوشی نہیں ہے او دن میرا علی رو رہا سی حسنین کریمین رو رہے سن سیدہ فاطمہ رو رہی سن پورا مدینہ ہی کہندا سی اج قیامت ٹوٹ پئی ہے سیدہ فاطمہ فرماندیاں نے لوگوں جننے دکھ میرے ابے دی وفات تے میرے تے آئے نے اگر دن تے آ جاندے تے دن رات بن جانی سی دن نے اپنی روشنی کھو دینی سی وہ بھی رات بن جاندہ جننے دکھ میرے ابے دی وفات تے میرے تے آئے تو کہنا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں کدی سوچے آئیے تیرا تیر کتھے جا کے نشانہ لے رہے ہیں پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے کردار تے اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام جی انہاں نوں تے موت ہی نہیں آئی کیا مردے دا بوسہ لینا جائز ہے ہاں جی لینا جائز ہے مولوی صاحب کوئی دلیل پیش کیجئے ابو بکر صدیق نے پاک پیغمبر دی پیشانی دا بوسہ لیا میں پوچھیا پاک پیغمبر فوت ہو گئے نے نہیں پاک پیغمبر فوت نہیں ہوئے پاک پیغمبر فوت نہیں ہوئے بوسہ لینا جائز ہے جی میت دا بوسہ لینا جائز ہے کوئی دلیل ابو بکر صدیق نے پاک پیغمبر دی پیشانی دا بوسہ لیا تو پاک پیغمبر فوت ہو گئے نے نہیں جی فوت نہیں ہوئے یہ کیسے جی یہ معاملات نے اللہ اکبر اللہ جدو بندہ دین تو باہر نکلتا ہے رب پھر ایویں ذلیل کر دیندا ہے رب انج خار کر دیندا ہے کیا پاک پیغمبر دے صحابہ اکرام جڑے محبوب دی تھک مبارک زمین تے نہیں ڈگن دیندے وضو دا پانی زمین تے نہیں ڈگن دیندے پاک پیغمبر دے جسم دا پسینہ زمین تے نہیں ڈگن دیندے کی خیال ہے وہ پاک پیغمبر زندہ ہی سنت جا کے دفن کرے ایسا نعوذ باللہ اپنے عقیدے دی اصلاح کیجئے اللہ اکبر اللہ ورنہ اے صرف چند ٹکیاں دی خاطر روٹیاں دی خاطر جڑے تو لچھن بنائی پھرنے اے تیرے گلے دا ہار بن کے تینوں جہنم تی طرف نہ لے جا دین وہ ہے جسے بارے میرے مصطفیٰ نے فرما دیتا ہے الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا جو پاک پیغمبر علیہ السلام تے آج تو 1400 سال پہلے ہو گیا مکمل وہ دین مکمل ہو چکی ہے ہون جے کو پچر تطوری لائیں گا اے دین نہیں بن سکتی تیرے پیٹ واسطے تے کچھ بن سکتا ہے نا دین دا حصہ نہیں بن سکتا
اللہ اکبر اللہ لوگاں دیاں جیباں وال ویکھ کے ایسے معاملات دین اندر شامل کرنے والوں غور کر لیجئے. میرے پاک پیغمبر فرماندے نے میں حوض کوثر تے بیٹھا ہوں گا, لوگ آن گے وضو والے آزاد چمک رہے ہون گے, اللہ اکبر میں جام کوثر دے لے کے کھڑا ہو جاؤں گا, میری امت دے لوگ آ رہے نے, اچانک فرشتے انہاں تے میرے درمیان دیوار کھڑی کر دیں گے, میں سوال کراں گا میری امت دے لوگ نے وضو والے آزاد چمک رہے نے کیوں میرے تو دور کر دیتے گئے نے؟ اوتے فرشتے بھی کہیں گے انکا لا تدری ما احدثو بعدا کا. سونیا محبوبہ تسی تے دنیا نو چھاڑے آئے سو, دنیا تے جان تو بعد انہاں دین نو تماشا بنا لیا, انہاں دین نو کھیل بنا لیا, جیڑی شاہ مرضی شامل کر دیتی, جیڑی شاہ مرضی کر دیتی, انہاں اپنی من مرضی دا دین بنایا. سونیا محبوبہ اج اس وجہ کر کے انہاں نو تیرے کو دور کر دیتا گیا ہے. او نبی جنہ لوگاں نے جنوں پتھر مارے انہیں بد دعا نہیں دیتی, لوگاں نے جناب مصطفیٰ نو زخمی کی, پاک پیغمبر جذباتی نہیں ہوئے, پاک پیغمبر علیہ السلام دے گل مبارک دی اندر کپڑا پا کے وٹ دیتا, میرے مصطفیٰ جذباتی نہیں ہوئے. اج دین دا مسئلہ آیا ہے, میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سوہکن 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 لمن غیر آبادی, جاؤ انہاں نو میری نظراں تو دور کر لو, میں محمد نبیاں شکلاں ویکھنی ہی گوارا نہیں کردا. جنہاں نے دین وچ اپنے کو باتاں شامل کیتیاں, میں اپنے باپ دی گل کراں میں تیرا مجرم, میں اپنے کسے مولوی دی گل کراں میں تیرا مجرم, میں اپنے کسے علامہ دی گل کراں میں تیرا مجرم. میں تیرے سامنے رب دا قرآن رکھ رہے ہیں, نبی دا فرمان رکھ رہے ہیں, جو تو پھر بھی پرا جائے تے سونے تیری مرضی ہے, فیصلے انشاءاللہ اللہ دی عدالت اندر ہونگے. اللہ کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے. وما توفیقی الا باللہ.